او ہوندی سی غریبی نصرو، اوئے اسیں مار کے دتڑے گھروں کڈھی۔ لو جی، آ ماشاءاللہ کرو شوق تانگے دا، کیا بات۔ لو وی، کہندے آ وی کاٹھی رکھ لئی آ۔ یار، جے کوڑے ہوئے۔ ایہہ کوڑے نئیں نکلدے، ایہہ دوسرے۔ یار بھائی، جے کوڑے ہوئے تے اسیں چیک کر کے دئی دے ہوندے سی، اودوں سانوں ابا کہندا ہوندا چیک کر لو۔ ہن کبوتر مر جاندا سی۔ کبوتر کوڑے نال مر جاندا۔ جے آ وسیم تہاڈے نال وادھا گھاٹا ہو گیا، فیر کون ذمہ دار آ؟ ایہنوں تہانوں لیاؤنا۔ ہاں۔ وسیم the end والا تہاڈا ہونا۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کداں گزردا وا۔ تے سویرے سویرے اٹھے آں، الحمدللہ نماز پڑھی آ، باہر آئے آں۔ سمی میرے توں پہلاں اٹھ گیا تے میں سمی توں تھوڑا جیہا بعد چ اٹھیا۔ تے ہن بیٹھا جی گھرے، پئے سی راتیں آپاں ایتھے باہر ای۔ لو جی، ایتھے ای ماحول چل بنیا ہویا سی تے ایدھروں ماشاءاللہ سورج دی لالی، سویر سویر دی جیہڑی لالی اے تے کبوتر اڈدے پئے، ماشاءاللہ کیا نظارہ اے۔ سارے ویر بھرا کہندے ہوندے سویرا سویرا وکھایا کرو۔ لو جی، ذرا چیک کرو۔ بھائی، سویر اوتھے وی ایداں دی سویر ہوندی آ نا؟ اوتھے وی ایداں دی ہوندی آ، اوتھے ایہہ توں وی بہت ہو سکدا وی سوہنی سویر ہوندی ہووے۔ اچھا۔ اک ایہہ وی آ وی نال باہر جیہڑی آ، جیویں کینیڈا، امریکہ، آسٹریلیا، ہاں۔ اوتھے کہندے رات وی نئیں ہوندی اکثر۔ اچھا۔ ہاں، مطلب اوہ رات نوں 6-7 وجے نا بہتا ای لیٹ ہویا ہوندا کم۔ نئیں، اکثر آ جیہڑے فلماں چ شاٹ وکھاؤندے آ نا، ہاں۔ اینج کر کے سورج نوں اینج نیڑے لے آؤندے آ، اوہ اوہ تے کیمرے دا کمال آ، اوہ سورج کیہڑا اوہدے سر تے لگا ہوندا۔ اچھا۔ ہاں۔ ایہہ ریئل وکھاؤ ہاں ہن، اوہناں نے کہیا۔ اچھا، اوہناں نوں میں کہنا۔ لو جی، ایداں وکھاؤ جی سارے، وسیم کہندا۔ چیک کرو ماشاءاللہ کنی سوہنی لالی لگدی پئی آ۔ تے ایتھے بیٹھی جی جوڑی، جیہڑا کل دانا پایا سی، میں دسیا سی نا، سویرے سویرے اٹھ کے کھا لیندے آ۔ اوئے ہوئے، بس، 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 بس۔ لو جی، ذرا ماشاءاللہ۔ لو جی، لو جی، ایدھر ایمبر رانی ماشاءاللہ لگی ہوئی اے۔ ایمبر رانی، ہاں جی۔ اوئے وسیم، دھاراں دھوراں کڈھ کے نا میرا بھرا، تے تھوڑا جیہا کھبل، مطلب تھوڑا دیسی گھیو ایہدے واسطے لیا، ٹھیک اے، تے ایہنوں پا دیو۔ تے مرغے چھڈے کہ نئیں چھڈے؟ لو جی، اوہ ماشاءاللہ باہر اوہ گئے ہوئے، پہلاں ای چھڈے ہوئے آ۔ ایدھر وی آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چلو، چلو، شاباش۔ لو جی، آ اس ککڑی دے بچے آ پنج، ایہہ چھڈ دئیے۔ تے ایدھر اپنا ہیگا جی پیڑو، اپنا پیڑو کہ اپنا ٹرکی برڈ۔ لو جی، بسم اللہ۔ آؤ چر صاحب، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ عیش موجاں ہے۔ لو جی، ایتھے چگن لگ پیا کم۔ آ وی بیٹھے کبوتر۔ لو جی، چھڈ دتے آ سارے تے ہن نا سویرے سویرے the time آ تے دانا پا دئیے ساریاں نوں ای، ٹھیک آ۔ فیر سمی نوں کڈھدے آں، سمی اندر بیٹھا وا، سو اوہنوں وی باہر لے کے آؤندے آں تے ماحول چل اوہ وی ویکھدا اے تے تہانوں وی وکھاؤندے آں۔ سو اج دے بس ولاگ نال جڑ کے رہنا، تہانوں مزہ آؤگا انشاءاللہ، سواد آؤگا۔ پورا ولاگ تسیں انجوائے کرنا۔ سمی ایتھے آ تہانوں پتہ، تے انجوائمنٹ تاں فیر فل بٹا فل ہونا ای ہونا اج دے ولاگ چ۔ لو جی، دانا لیاندا سویرے سویرے۔ آ پھردے پئے آ۔ اوہ وسیم لے کے آؤندا پیا ہلے۔ سویرے سویرے ویکھ لو اکٹھے کرنے پیندے آ ایہہ، حد نئیں ہو گئی ایہناں دی؟ لو جی۔ لو جی، آ گئے۔ لو جی، کبوتر وی چھڈ دئیے۔ صبح صبح میں کہیا ایہناں نوں وی دانا پا دئیے وچارے۔ آ جاؤ باہر ہن کہ نئیں آؤنا ہے بئی؟ لو جی، کھا لین گے آپے ہن۔ آ جا۔ ہیں؟ آ جا، آ جا، آ جا، آ جا۔ آوے ہاں، ماحول چل چیک کر ذرا ایتھے۔ کھلا مالو آ۔ تھوڑا باہر نوں آ نا، ہتھ نہ میرا دندی نہ وڈھ لئیں۔ لو جی ماشاءاللہ، دندی نہ وڈھ لئیں پت۔ آ جا، ایدھر آ جا پت، توں وی آ جا۔ ایمبر۔ لو جی، دیسی گھیو آ گیا ایمبر دا۔ لو جی، ماشاءاللہ ایمبر رانی نوں پے گیا کھبل، ہن سکون نال کھائے گی۔ جدوں تک پراپر نا پوری دھپ نہیں نا نکلدی، چڑھ کے آؤندی، اودوں تائیں ایتھے، تے فیر اس توں بعد تہانوں پتہ کہ ایہہ جاؤگی اوہدے تھلے، توتاں تھلے۔ سو ایہہ ہن کھا پی لوے، باقی جانوراں نوں ساریاں نوں آپاں جیہڑا نا ہن پا تا وا دانا شانا وی، تے ہن صائم اٹھدا وا تے چارلی تے کینڈی نوں وی ددھ روٹی پاؤندا وا۔ تے اس توں بعد وسیم جائے گا ہن پٹھے لین، تے میں تے سمی ویکھدے آں وی اسیں ہن اگلا پلان کی کرنا وا۔ ہاں جی، لو جی، وسیم صاحب چلے آ پٹھے لین۔ پٹھے کتھوں لین چلے بھائی جان؟ وانڈھیوں، دوروں چلا نا۔ آپ وی پیو، آپدے بچیاں نوں وی پلاؤ بھائی جان۔ چھوٹا گلاس 10 روپے، وڈا گلاس 20 روپے۔ اچھا، تے نا واہوا ساڈے وڈھ کے لیاویں۔ 2 دن نکل جان، 2 دن نہ وی نکل، 1 دن نکلے ہون بہت آ، لیکن ستھرے لیاویں۔ اوہ وی نا چاچو نے بیٹھے آ، تے اللہ خیر کرے گا۔ ہیں؟ جیا جنت ہن کھلر گیا فیر۔ اک تاں سمی دا جیا جنت ای لے گیا۔ ہاں وی سمی، سنا، اٹھ گیا سویرے میرے توں پہلے دا۔ سواد اے سویرے سویرے کہ۔ سمی دے کہن دے مطابق اسیں پئے سی بھائی باہر ایتھے۔ میں اوہنوں کہیا آپاں اندر پے جانے، کہندے نہیں، آپاں باہر ای پینا اے۔ ہاں۔ تے سویرے ماشاءاللہ ایہہ آ وی سورج نکلن توں پہلاں اٹھ گئے آں تے نیند آئی آ بڑے آرام سکون نال۔ راتیں نا ایتھے ہون لگ گئیاں، شرلیاں چھٹن لگ گئیاں۔ تے ایہہ وچ چاچا آ گیا ساڈا، فائر ہوندے پئے کہندا۔ میں کہیا فائر نہیں ایہہ، کیونکہ باہر بیٹھے ڈیرےداری آ۔ سو کوئی چور چار کوئی۔ ڈیرے والے نے نا چوکیدار بڑا تگڑا رکھیا اے۔ او بھائی، توں رہن دے۔ نہیں، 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 نہیں۔ کی اے؟ او چوکیدار اندر وڑ کے آپ ستا پیا وا سویرے۔ بھائی، اوہ تھکیا ہویا اے۔ میں آکھیا یار، کتا نہ پے جاوے۔ اندر جار ماج لین گیا تے کتا اندر ستا۔ میں کہیا لے، ایہہ تے ایتھے پیا، ایہنے باہر کی پینا کسے نوں۔ او بھائی، اوہ ویسے پیا سی۔ ہاں، کی ہویا؟ ہاں، کامیاب زندگی دا راز آ۔ کداں؟ واہ، واہ۔ صبح اٹھ کے آپدے خوراک نوں، پیٹ نوں، آپدے پیٹ نوں لگ پئے۔ ہاں۔ جیہڑے ستے پئے آ، جیہڑے شہراں والی عوام آ، ہاں، ہاں۔ اوہ ستی پئی جاندا کہ اپنا اوتھوں نکلے آ۔ ہاں، اوہ تاں ای آندے۔ ستے پئے آ۔ اوہ مودھے پئے آ تے اوہ بڑی لمی لین آ یار۔ اوہ بڑی لمی آ۔ اوتھے چڑھ جاندے آ۔ چاچا، ایہہ کی پل بناؤن لگے؟ نہیں، نہیں جی، آپدی خوراک لے کے آ رہے آں پچھوں۔ اچھا، خوراک لے کے۔ تہانوں خوراک دا دکھا رہے آں۔ چلو، چلو۔ آہ ویکھو ذرا۔ اوہ دیکھو نا۔ ایہدے مونہہ چ خوراک آ رہی آ۔ آ رہی اے۔ تے تل لے کے آ رہیا آپدا۔ ہاں۔ آ جا رہیا خالی، اک ترتیب نال جا رہیا۔ جیہڑا اس ترتیب نال زندگی گزار رہیا، اوہ کامیاب۔ واہ یار۔ اک کیڑا تے نگ نہیں لئی جاندا۔ نہیں، نگ نہیں، تل آ وچ۔ تل آ۔ نہیں، گل ویکھ توں کڈی وڈی آ کہ جیہڑا بندہ صبح اٹھ کے، صبح اٹھ کے فرسٹ ٹائم اپنے رزق روٹی واسطے ایہناں نوں وی محنت کرنی پے رہی اے۔ ہاں۔ تے اک ترتیب نال کر رہیا۔ ہاں۔ کتے کوئی لین چوں باہر جا رہیا؟ نہیں۔ ہاں۔ نہیں، کوئی اگے ودھن دی کوشش کر رہیا ہووے؟ نہیں، نہیں۔ کوئی لت کسے دی کھچدا ہووے؟ نہیں۔ ہیں؟ ایہہ انسان کھچدے آ، بندہ کھچدا اے، ہیں؟ ایہہ نہیں کھچدے۔ صبح دے ماشاءاللہ اٹھدے، سورج توں پہلاں اٹھے ہوندے ایہہ تے مغرب توں پہلاں پہلاں ایہناں دی ایہدی لین رہنی اے۔ ہاں۔ دوپہرے وقفہ کرنا۔ ہاں۔ دوپہرے کے ویکھی۔ مطلب گل اوہی وی جیویں رب دا حکم آ، سیم اوداں ای کردے آ ایہہ۔ ایہہ سیانیاں گلاں بھلا لبھنیاں چاچا سانوں کتھوں؟ آ پا دئیے یار تھوڑا جیہا، میں دانے لے کے آیا سی ایہناں واسطے۔ دانے اوتھے ایہدے ڈھیر لاؤ کیڑیاں دا۔ اوتھے لا داں نا؟ اوتھے لاؤ جتھے ایہدا راہ نہیں۔ ہاں۔ اسیں ایہناں نوں وی ہڈ حرام کرنا، اسیں ایہناں نوں اوتھے ای دانے پا دینے۔ اسیں ایہناں نوں وی ہڈ حرام کرنا، ایہناں نوں اوتھے ای دانے پا دینے، ایہناں نوں محنت نہ کرنی پوے۔ او یار توں وی۔ پر ایداں دیاں گلاں سیانیاں لبھنیاں چاچے؟ واہ، ایہہ بڑی گل سچی، بڑی سوہنی گل سی۔ کافی جیہڑے دیکھن ڈئے آ، کافی زیادہ اس چیز توں نا سکھن گے۔ پا دے دانے ایتھے۔ لو جی، لو۔ اپنے توں وی سکھن گے۔ ہووے ہڈ حرام۔ ہو جو ہڈ حرام کیڑیو، کتے نہیں جانا، ایتھے ای ملوگی تہانوں۔ دور نہیں جانا۔ بسم اللہ، کوئی نہیں، کوئی نہیں۔ ہیلو، کہندے لینوں نہیں نکلدے باہر، ہنے کڈھ لینے اسیں۔ لو جی لو، کھاؤ یار، تہاڈا رزق سی، تہاڈا ناں لکھیا سی ایہہ ایسے رزق تے۔ فیر ایویں ایہناں چ وی توں لڑائی کرا دئیں گا۔ نہیں کھلردی۔ لو جی۔ ایتھوں نکلدے پئے آ وا۔ پڑول جیہا لگیا ہویا واہوا سارا ایہناں دا۔ واہ جی واہ مسیمیا، لیول نہیں کر چھڈیا۔ دیکھ بھائی جان، پٹھے آ گئے آ۔ پٹھے بڑے 9 وج گئے آ۔ تباہی والا ٹائم ہو گیا۔ کوئی نہیں، ہوندا رہندا وادھے، جدوں بندہ وانڈھے جائے نا دور جائے۔ وانڈھے جائے۔ ہیں؟ آہو۔ فیر وادھے گھاٹے۔ چلو کترو اللہ دے سپرد۔ آ یار، پھڑا مار سارے، آ کڈھ۔ آ نا پٹھے جیہڑے آ خراب آ یار، ایہنوں نا دو پلیاں ہونیاں وا۔ نہیں نہیں، آ رہن دے، آ ایدھروں آ سارے کر لا۔ ٹھیک اے، کیہڑے رہن دینے آ؟ صاف نیں۔ یار صاف آ، لیکن نا ایہہ تھلوں خراب ہو جانے آ پٹھے۔ ایہہ کھا جانے۔ اوداں میں کہندا، میری گل سن، ایہنوں سٹ دئیے باہر، پٹھے بہت آ۔ اچھا، ٹھیک اے، ایہہ دو پری مگریاں ہیگیاں وا، پتہ نہیں رات دے کداں تے کداں نہیں۔ چل سٹ۔ ٹھیک اے، ایہہ سٹ، صاف کر کے سٹ دیو میرا ویر۔ ٹھیک۔ لو جی، مال نوں پٹھے پے گئے آ تے وسیم صاحب لگ پئے آ پانی چھڑکاؤن۔ کہندے بئی مٹی بہت اڈدی آ رات نوں تے کم بڑا خراب ہو جاندا۔ اور مٹی دی نہیں گل یار۔ ہاں۔ میں کہیا منجے ڈاہنے ہوندے آ نا، ہوا ٹھنڈی لگدی آ فیر۔ ہاں، ایہہ آ، سیک سوک جیہڑا ہنے نکل جوگا سارا۔ نکل جوگا۔ آہو۔ ایہہ مڑ کے شام نوں ٹھر جوگی نا۔ ہاں ہاں۔ جگہ۔ آ ہن ویسے وی دھپ ڈھلن ڈئی آ۔ ہاں، ڈھلن ڈئی آ۔ تے لو جی، ایدھر مکی بھین تی آ۔ کہندے وی مال ددھ تھوڑا دیندا وا تے ایہہ نا ایہہ اک اک کولا ایہہ، اک اک کولا ایہہ تے باقی دو دو ونڈے دے۔ ویسے تے ونڈے دے وچ پیندا، مکی پیندی اے، مکی، کنک دا بورا، ایہہ ایداں دا سارا کچھ ہی پیندا وا، لیکن مکی لبھی سی آپاں نوں تے ایہہ آپاں لے لئی آ۔ تے اس کر کے ہن تن کولے جیہڑے نا، تن چار ایہدے آپاں پا دئی دے آ۔ تے اسیں اج بناؤن لگے سی، دوپہرے چلیا ساڈا ٹیوب ویل تے اسیں بناؤن لگے آں آپدے نیں شردائی۔ سمی دا تہانوں پتہ اے کہ شردائی فیر شردائی دا شدائی آ۔ تے اوہ ساڈی ڈوری جیہڑی سی اوہ پہلے ہی ٹٹ گئی تے دوجی سانوں لبھی کوئی نہیں۔ مرچاں والی سی تے اوہدے وچ تے مڑ کے گل نوں پینی سی۔ تے اج ہیگا جمعہ، فرائیڈے آ، اس کر کے دکاناں جیہڑیاں بند ہوندیاں جمعے نوں اپنے ساریاں، مطلب شہر تقریباً کھلا ہوندا وا، لیکن جیہڑے لاگے چاگے اپنے دکاناں 50 والے پل تے اوہ ساریاں بند ہوندیاں تے اس کر کے فیر آپاں نوں ملی نہیں۔ تے ہن سمی کہندا وی گیڑا مارن جاندے آں پل ول نوں، اوہ لے کے آؤنا۔ فیر آپاں جانا وا اج فیض کولے، فیض کول آپاں جا کے لے کے آؤنی آ چک کے کاٹھی ایمبر واسطے، کیونکہ لاڈی 20-22 دن نہیں کڈھنی۔ اس توں بعد آپاں ہن ایمبر نوں تھوڑا تھوڑا توریا کرنا، میں کل وی کہیا سی ولاگ چ، اس کر کے ہن جانا آپاں کاٹھی لین۔ تے جتھے کاٹھی پئی آ، اوہ پئی آ سٹڈ فارم تے۔ سو کوشش کراں گے کہ تہانوں سٹڈ فارم وی وزٹ کروائیے۔ تے سمی کہندے وی ایتھے آرام سکون دے نال۔ کیوں چل صاحب، کیسے ہو؟ میں نہیں بولدا تیرے نال۔ نہیں، میرے نال نہیں بولدا؟ میں نہیں تیرے نال بولدا۔ سویر دا پہلاں ستا رہیا، پہلے دوپہر کڈھی، فیر ایتھے آ کے بہہ گیا۔ تیرے کول نہیں کونڈی ڈنڈا ہیگا سی، توں مینوں دس دیندا، میں نہ آؤندا بھائی۔ اچھا، کونڈی ڈنڈے دے سر تے رہنا۔ کونڈی ڈنڈا ہیگا اے، مسئلہ نہیں ہیگا۔ ساریاں نوں پتہ آپاں شردائی رگڑدے رہندے آں، لیکن اوہ پہلا ٹٹ گیا تے دوجا جیہڑا وا، اوہ بھائی اوہ مرچاں والا اے۔ اوہ نہیں چلنا۔ لے اوہنے جا کے یار، کڈی گل آ۔ چل کڈھ مڑ۔ لبھ لینے آں، اٹھ چلیے۔ چل۔ لو جی، چلے آں مارن گیڑا۔ چودھری صاحب نے سکوٹر کڈھ لیا اے۔ ہاں جی۔ او ہوندی سی غریبی نخرو، اوئے اسیں مار کے پھیڑے گھروں کڈھی۔ ہائے، اوہ تاں واقعی ہی۔ موٹر سائیکل لے رہیا سی۔ ہاں، پر مینوں لگدا تیل مکوتا گھر والیاں نے۔ مینوں بے عزت کری جا بس توں، کری جا ساریاں دے سامنے۔ شکر الحمدللہ بچ گیا، تیل ہیگا، میں بے عزت نہیں ہویا۔ چل۔ نہیں نہیں، میں کل پوا گیا سی واہوا سارا، لیکن موٹر سائیکل رات وی گیا میچ تے، والی بال دا میچ سی، ابو ہنے اودھر گیا سی، سو سویرے وی گیا وا، تاں کر کے میں کہیا ہو سکدا وی مک گیا ہووے۔ باقی خیر، چلو چودھری صاحب چلیے۔ لو جی، ڈیرا پچھانو ہاں کیہدا اے؟ کیوں وی؟ میں کہیا ڈیرا پچھانو ہاں کیہدا اے؟ سناؤ چودھری صاحب، کداں؟ ٹھیک اے۔ لو جی، پہنچ آئے آں فیض دے ڈیرے۔ شوق چیک کرو فیض دا۔ گرمی دے کر کے ایہناں دے وی برے حال ہوئے آ، ہے نا؟ کتے دے پتر نہیں بننا، ٹھیک اے، بندے دے پتر بننا۔ بندے۔ لو جی، لاڈی وی کھڑی اے، ہیں؟ بڑا واڑا بناتا لاڈی دا۔ ایہدے کالی نہیں سی؟ گرمی کر کے رنگ خراب ہو گیا بھائی، گرمی کر کے۔ کلر دا پچھے نوں موڑ دینا۔ 50 والا پل بھا جی۔ پل بند آ جی۔ میں ایہنوں فون کر کے پچھیا سی فیض نوں، میں کہیا تہاڈے پنڈوں مل جوگی؟ ایہہ نا کونڈا لبھدے پھردے آ ڈیرے والا نا میرے واسطے پنڈاں چوں، وکھ وکھ پنڈاں چوں۔ ہن اسیں دوسرے پنڈ آئے آں۔ مینوں بے عزت نہ کر۔ شردائی والا؟ ہاں۔ ہور کی، گھرے پیا وا۔ لے دس، ہاں ہن بول۔ ہاں تے ہور کی، منگن ہی آئے آں بھائی تیرے کولوں، کونڈا دے دے یار، دے دے یار کونڈا۔ یار نہیں، میں دسدا، میں ایہنوں پچھیا فون کر کے، اگے پچھیا، میں کہیا یار تہاڈے پنڈوں لبھو کونڈا؟ کیونکہ کمی آ باقی ہر شے۔ کونڈا یار، کونڈا وی لیاؤنا وا، کاٹھی وی لیاؤنی آ، واہوا کم آ۔ کپڑے چینج کرن دا، آپاں اکٹھے جاندے۔ چل، ہاں، کی تنگی اے؟ توں کاٹھی تے مینوں نال لے کے آیا، چک کے پچھے بہوں گا۔ نہیں، میں بہوں گا۔ توں بہوں گا، چلاؤں گا تے میں۔ ہاں۔ لو جی، ایس ٹائم آپاں کھڑے آں 4912L سبحان پورہ تے کھڑے آں جی سٹڈ فارم دے سامنے، ماشاءاللہ، نبیل سٹڈ فارم۔ لو جی، منڈے پہنچے ہوئے اپنے اندر۔ ماشاءاللہ، شوق آ بائی دا بڑا سوہنا، ساڈے لاگے پنڈ۔ واہ جی واہ۔ سناؤ بائی، کی حال آ؟ ٹھیک او؟ جی اسیں کہیا بائی دا شوق وکھا دئیے ساریاں نوں، اودھرلے پنجاب دے وچ تے وکھائیے وی ساڈے والے پاسے کداں شوق کردے آ، ہیں؟ نہیں نہیں، تسیں ساڈے وڈے بھائی او۔ ساڈا تے ایہہ سانوں تے کہنا کوئی مان والی گل ای آ ساڈے واسطے کہ ساڈے آپدے آ جٹ بھرا وا تے اوہناں دے کولے بڑا سوہنا نظام آ۔ اوہدے کہنا کوئی ایداں دی شے، ایہہ کہہ لو وی گھر دی ہوندی آ۔ ہاں جی، گھر دی۔ ہاں، بالکل جی۔ ہاں، شوق سانجھا ای ہوندا جی، صحیح گل آ۔ تے ماشاءاللہ بائی دے کولے گھوڑیاں بائی کنیاں تہاڈے کولے؟ گھوڑیاں ہیگیاں جی 12-13 ساڈے کول۔ واہ، ماشاءاللہ، 12-13۔ تے بائی کول بریڈر آپدا وا، ایہہ سب توں وڈی گل آ۔ ہاں جی، بریڈر ساڈے کول۔ بریڈر اپنا وا، دلبر گھوڑے دا نام آ تے آ لاڈی دا مالک آ۔ پرسوں میٹ کرائی آ لاڈی، تاں کر کے ہن 20-22 دن کڈھنی نہیں ہیگی، لیکن ایہہ آ وی ایہدے کول انشاءاللہ آپاں وی نیکسٹ جیہڑا اپنا ایمبر نوں میٹ کراواں گے۔ گھوڑا ماشاءاللہ بہت سوہنا بائی ہوناں کولے آ۔ تے بائی ایہہ کیہڑا وا؟ ایہہ لذاذ گھوڑا جی۔ لذاذ، ایہہ نواں آیا بائی؟ ہاں جی، نواں آیا۔ ماشاءاللہ۔ ہیں؟ دلبر تے اوہ بھائی، اوہ تے ہیگا، کی کہندے ہوندے آ، وحشی گھوڑا، ڈراؤندا وی اگوں بندیاں نوں، لیکن کہندے ہوندے کہ گھوڑا ایداں دا ہونا چاہیدا۔ دیساں دے راجے گھوڑے دا پتر اے۔ دیساں دے راجے دا، اچھا، ہاں، میں سنیا دیساں دا راجا۔ واہ واہ، ماشاءاللہ۔ گھوڑے دا بھرا چھوٹا۔ کیہڑا؟ تبیر گھوڑے دا بھرا چھوٹا۔ اچھا، تبیر تے یار سوہنا ای ماشاءاللہ بہت آ تبیر۔ بھرا چھوٹا اے۔ اچھا، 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 واہ واہ واہ، ماشاءاللہ۔ ایہہ تے بھائی سواری سوری کردے او کہ نہیں؟ ہاں جی، سواری کردے آں۔ کردے؟ ایہہ ڈانسر آ، چوکڑی کردا بہت پیارا۔ اچھا، چوکڑی کردا اے، ماشاءاللہ۔ لو جی، ماشاءاللہ، شوق کرو ذرا، دیکھو کنا سوہنا ماشاءاللہ رب نے بنایا۔ رب بائی ہوناں دا شوق وی سلامت رکھے تے۔ بھائی ہونی آ گئے اچانک ای، رکھ جو گھوڑے آ۔ ہاں، نہیں، ایہہ کوئی مسئلہ نہیں گا۔ اسیں اصل دے وچ آئے سی کاٹھی لین۔ نہیں نہیں، اصل دے وچ بھائی پتہ کی آ، زمیندار آں، ٹھیک آ، تے اپنا کم ایداں دا ای ہوندا وا۔ شوق وی ہوندا رہندا تے ایہہ آ وی شے کھڑی وی سوہنی لگدی آ۔ نہیں، صفائی تے پوری رکھی دی لیکن۔ نہیں، اوہ ظاہر ای آ، مینوں پتہ، مینوں زیادہ پتہ کہ تہاڈے کول ماشاءاللہ کلے کہہ لو وی کلی کلی گھوڑی تے، کلے کلے گھوڑے تے بندہ اے۔ تے ایہہ آ وی بس ملازم۔ کم کردے۔ ہاں، ہاں۔ سارے مربعے گئے ہوئے جی۔ ہاں، ڈیرا سنا سنا ہویا بندیاں کر کے۔ بندے ہے نہیں۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے آ بھائی رکھیا داند بھجن واسطے؟ ہاں جی، بھجن واسطے۔ لو جی، ماشاءاللہ۔ آ وی شوق کرو۔ ایہہ تے ہیگے بھائی فتح جنگی؟ ایہہ نہیں، ایہہ داجلی اے جی۔ ہاں جی؟ داجلی اے، ہساریے۔ ہساریے۔ داجلی ہساریے مکس اے۔ اچھا، اچھا جی، ماشاءاللہ۔ ایہہ تے ہلے چھوٹے ای آ۔ بچے ای آ، ہاں جی، ہاں جی، ہالے کڈھے آ، ہن گرمی دا کر کے تھوڑا جیہا۔ گرمی نے بہت، گرمی نے تے گھوڑیاں گھوڑیاں دی، پشوآں دی، بندیاں دی مت ماری اے، جانور تے فیر جانور آ۔ ہاں جی، جانور تے فیر جانور۔ صحیح گل آ۔ لو جی، ماشاءاللہ۔ دیکھو ذرا۔ لو جی، آ ماشاءاللہ کرو شوق تانگے دا۔ کیا بات اے جی، ماشاءاللہ۔ ایہہ اوہ تانگا جیہڑا 2 آنے، 8 آنے لے کے سارے جنے وچ بہندے ہوندے سی سواری توں، اک پنڈ توں دوئے پنڈ جان واسطے۔ لو جی، تے آہ وا بلداں واسطے، بلداں دی جیہڑی ریڑھی آ مگر بھاج واسطے۔ چیک کرو ذرا، ماشاءاللہ شوق بڑا سوہنا بنا بنا کے رکھیا ہویا بائی ہوناں نے، تانگا بنا کے رکھیا وا بڑے چاواں دے نال، بڑے شوق نال، ماشاءاللہ۔ لو وی، کہندے آ وی کاٹھی رکھ لئی آ۔ کیا بات آ۔ آؤ پچھے پھڑ کے بہو نا۔ یار سمی، توں چلا لا، توں چلائیں گا؟ میں چلا۔ پچھے بہہ جا، میں چلا لینا۔ میں صحیح چلاواں گا۔ مینوں تے توں ڈر ہوندا اے۔ بہہ، بہہ۔ چلو۔ مار یار۔ اللہ دے سپرد۔ اوکے فیض صاحب۔ ہن یار توں آ ساڈے نال ای۔ آ جا نال ای۔ ہن کی کرنا اے؟ لے، اک تاں گراؤنڈ۔ ایتھے نا بھائی، تینوں کی پتہ گراؤنڈاں، جیہڑے بندے گراؤنڈاں نہیں، نہیں، ٹھیک آ، سویرے گراؤنڈ والی ویکھی آ۔ ہاں، نہیں، نہیں، ایہہ کردا ماشاءاللہ۔ اچھا، تسیں سویرے تڑکے آ یار، ٹائم نال۔ جے ٹائم اے 9 وجے توں بعد ای آنا، پٹھے پُٹھے وڈھ کے۔ 9 وجے تاں فیر گھوڑی تے چڑھ ای نہیں ہونا نا۔ کل شام۔ چل اوداں آ جا توں۔ توں شام نوں آ کل فیر۔ کل شام نوں۔ سوہنی بڑے نالے سردائی گھوٹاں گے تے نالے، آہو۔ شامی آؤں گا۔ ڈن ہو گیا۔ چلو سمی صاحب۔ لو جی، پہنچے آں تے چودھری صاحب بیٹھے آئے۔ کی حال اے؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سنا، کدھر بیٹھا ایں؟ واہ، میں کہیا سمی بھرا دا دیدار کر آئیے۔ لے چیک کر ذرا، ایہدے دتھے چیک کر۔ جی ماشاءاللہ۔ دتھے نہیں۔ ہاں۔ ولیٹی آ۔ ولیٹی آ۔ میری گل سن لا۔ تسیں ہے ای نہیں یار، ایہہ گل غلط آ۔ نہیں، اسیں گئے سی یار آہ کاٹھی لین، ٹھیک آ، تے کونڈا لے کے آؤنا سی ایہنے نا، سردائی پیاؤنی سی ساریاں نوں۔ چھیتی لیا میں تہری دی گھوٹ دئیے پھڑ کے۔ دیکھ لا۔ اج کھادی پیتی جی رگڑ دینی آپاں ساری۔ اوہ لت کھرلی آ جی۔ پیاس، پیاس سردائیاں سانوں، اسیں میچ تے جانا اج۔ او تسیں۔ اچھا۔ آہو۔ ٹھیک اے بھا جی۔ لو جی، ایدھر بطخاں بڑا سوہنا۔ جٹو، ایہنوں بھریا سی اج دوبارہ۔ ایہدا یار پانی سارا کڈھ کے صاف سوف جیہا کر کے تے فیر دوبارہ بھریے۔ تلاباں دا ای ایداں دا ای ہوندا اے، سدا پانی چ ایداں دی خوش رہندی۔ ایہہ صاف چ رہندی، صاف چ اوہناں نوں کھان نوں کی لبھنا، چونجھ مارن نوں، دس تسیں۔ ایہدے چ ایہناں نے کوئی شے لبھنی۔ وڈے فارمر۔ ایہناں چ موٹا جیہا کر کے دے دوں گا منی زو۔ اتوں پانی صاف کر دے، ڈگی دا ایہہ۔ چلو۔ لو جی، ماشاءاللہ، ایمبر رانی تے اک واری کاٹھی ماڑی جیہی رکھ دتی آ وی ذرا، کی کہندے آ وی ہو جوے، ہالی تھوڑی ہو جوے کاٹھی توں، ڈرے ڈرے نا، کہ سیلاں توں بہت ڈردی سی، اودوں پائیاں سی، تہانوں پتا کیویں بھج گئی سی۔ اس کر کے نا کاٹھی پا کے تے نال میں رسی وی پھڑ لئی۔ میں کہیا ذرا تور دے ایہنوں۔ تے اودھر منڈے بہہ گئے آ بابے دے دربار تے بھنگ گھوٹن۔ ہاں۔ بھنگ۔ اوہ نہیں، بیٹھے تے اوداں ای آ، سردائی گھوٹن لگے آ۔ بدام، بدام، بدام رگڑن لگے آ۔ ایہہ بدام پائی جاندا ہن۔ تے ایہہ مینوں کہندا پہلے میں تینوں چیک کراؤں گا، اک دو کھا کے دسیں وی مٹھے آ کہ کوڑے۔ بدام کھا کے نہیں چیک کرنے، کیونکہ بدام دوسرے نیں۔ یار، جے کوڑے ہوئے ایہہ کوڑے نہیں نکلدے، ایہہ دوسرے بدام۔ یار بھائی، جے کوڑے ہوئے تے اسیں چیک کر کے دئی دے ہوندے سی، اودوں سانوں ابا کہندا ہوندا چیک کر لو۔ ہن تے مر جاندا سی۔ کبوتر کوڑے نال مر جاندا، جے آہ وسیم تہاڈے نال وادھا گھاٹا ہو گیا، فیر کون ذمہ دار آ؟ ہاں۔ لے وی اج بنو گی سردائی ملنگاں دی کہ بھنگیاں دی؟ نہ، نہ، بھنگیاں بھنگیاں والی نہیں۔ بھلواناں والی۔ ایہہ بھلواناں والے کم۔ او میری سن لا، ایہنے جا کر لو لنگوٹا جیہا پا لینا اے، کھچواں جیہا، مڑ کے آہ جے ڈگدے پھرن گے، ایہناں ہضم نہیں ہونی۔ نہیں۔ میں سویرے ٹرالی پٹھیاں دی واہ لینی اے۔ اوہ آیا بھائی، ہیلو، ایدھر ویکھیں میرے ول۔ بھلوانی سن۔ تیرے توں پہلاں اٹھدا میں۔ سمجھ آئی؟ نہیں، میں مندا ای نہیں۔ کیوں؟ میں مندا ای نہیں۔ میں سویرے 4 وجے اٹھدا۔ ایہنے چوریاں کرنیاں ہوندیاں، 3 وجے اٹھ جاندا۔ ایہہ پتا کرنا ہوندا کون کتے ستا ای۔ لو جی، ککڑ آ۔ سیم، آہ ایمبر نوں میرا ویر لے جا پھڑ کے، اوہ موڑ تے گیڑا کڈھا کے لیا ایہدا۔ تے جے جی کرے تے اتے وی چڑھ جا۔ ایہدے اتے تے جی کر کے۔ بہہ، وڈا سوار بنیا پھردا۔ نہیں، نہیں، صرف ایہدا جھاکا لاؤنا سی۔ توں بہہ اتے۔ او بھائی، جھاکا لاؤنا وا۔ جی کرے تے اوہ لے وی آوے مینوں تے گھوڑی نوں۔ ٹھیک اے، لے آواں گے، جا، لے جا، لے۔ لو جی، سمی لبھدا سی نت جیا جنت ایہہ کتھے آ؟ اوہ کہندا میں آ گیا۔ لو جی، کبوتر۔ ہیں؟ بڑی حاضری لوائی اوہناں، لگ گیا پتا وی سامان آ گیا وا۔ بدام بدوم گھوٹی جاندے آ تے ساڈے حق تے قبضہ ہون لگا تے اوہ آ گئے آ۔ حالانکہ سمی نوں پچھ لا، سمی کل تے توں ویکھے اینے اکٹھے ہوئے؟ اوئے، ایہناں دی تے صلاح ای ساڈی کل دی آ، ایہدی کلی سردائی دی صلاح وا۔ کی آ؟ ایہدی کل دی صلاح ساڈی۔ وسیم دس، ایہنوں گولی مار دینی جے اس گل تے۔ نہیں صلاح بھائی، اج بنائی اسیں۔ کی؟ اج ای، اج ای چلو کم، اج ای۔ اوہ کی کہندا اے؟ ہاں۔ اوہ کہندا وا کہ ساڈی ایہناں دی صلاح جیہڑی نا، ایہہ سویرے آ۔ اچھا۔ اج ساڈی سردائی دی آ۔ نہیں، نہیں، ایہناں دی نہیں صلاح بھائی۔ ایہہ تے بڑے چاواں نال لئے آ کملیا۔ یار، آپاں بچے کڈھاواں گے، نویں ہو جان گے۔ نہیں، اوہ نہیں، تیری موٹر سائیکل دی قیمت دا مرغا۔ ہے وڈی گل۔ ہاں، ہن بول، کھانا ای؟ ارے جی، ایک چمچ زہر لا دیں بھائی۔ پوری چ لا دیاں گے۔ یار، چمچ نہیں۔ مرغی نوں لا کے دے دیاں گے، کوئی مسئلہ نہیں۔ چلو، مرغی کھواؤ، بھاویں زہر لا دیو۔ اللہ معاف کرے، تو کیا اللہ دے بندیا، یہ سرکار کا پیٹ ہے، یہاں پر سب کچھ ہضم۔ سرکار دا۔ اوئے، کوئی ویکھ نہ لوے، تینوں چک لے جانا ای سائیاں۔ چڑھا دے توں۔ لو جی، لگ گیا رگڑا، پر رہ گیا کم تھوڑا ای۔ ڈنڈا پتلا ای آ، اسیں اس کر کے تھوڑا لیٹ۔ ڈنڈا تہاڈا بھائی نہیں پتلا، موٹا نہیں گا، پتلا اے۔ او سبل لیا کے دے ایہناں نوں اوئے۔ سبل نال، سبل کیہڑی موٹی ہوندی آ؟ پاوا نہ کڈھ لئیے۔ کڈھ لا۔ ایہہ ایہناں نے کیہڑا یار سمی کدی سردائی پیتی، ایہناں نوں کی پتا کی کونڈے تے کی سبل۔ ہیلو، ایدھر میرے ول ویکھیں۔ او ابا دسن ڈیا اگے، کہندا میں پیندا ہوندا سی۔ او بائی نے پیتی ساڈے نے، ایہہ بس، جدوں ایہناں دی واری اودوں دوجی لگ گئے، جدوں ساڈی واری اودوں دوجی لگ گئی، بڑے پل پل گئے۔ لو جی، جٹو صاحب چلے آ پیڑو نوں تاڑن، ہولی دھون نہ گھڑ دیں۔ تے دھیان نال، اڈ جانا ای، اڈ جانا ای۔ لے جا، تاڑیا، تاڑیا، تاڑیا۔ بہت بولدا اے ماشاءاللہ اک تاں ایہہ۔ لو جی، لاہ لئی کاٹھی وی ایمبر رانی توں، تے باقی ساریاں نا جانوراں پرندیاں نوں دانا شانا پا تا وا۔ تے اودھر اپنے دانے پانی دا انتظام ہوئی جا رہیا۔ تہانوں پتہ سردائی بندی اے، سردائی بن چلی اے، بس اللہ رکھے خیر۔ پینے آں، ویسے دن چھپ گیا وا۔ تے باقی جی اج دا ولاگ کردے آں آپاں ایتھے ہی اینڈ۔ ہوپ فلی تہانوں مزہ آیا ہوؤگا، سواد آیا ہوؤگا اج دا ولاگ ویکھ کے، تہانوں شوق وی کرایا، باقی تورا پھیرا وی ودھیا ہو گیا تے کاٹھی وی آ گئی الحمدللہ۔ تے سمی دا جیہڑا کنڈا اوہ وی نکل گیا سردائی والا۔ لو جی، لگے آ جوان پورے۔ چینی کھوردے پئے آں بس۔ آہ پا لیا سردائی پیا دینی آ۔ واہ جی واہ۔ لو جی ماشاءاللہ۔ باقی ہن ملدے آں اگلے ولاگ چ۔ تاں بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا، دعاواں چ یاد رکھنا وا۔ دیو اجازتاں، ملدے آں صبح۔ رب رکھا جی۔